بسم اللہ الرحمن الرحیم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم محمد مصطفیٰ خوشبو ہے ان کی ہر ادا خوشبو محمد مصطفیٰ خوشبو ہے ان کی ہر ادا خوشبو نبی کی گفتگو خوشبو ہے پاکیزہ نگاہ خوشبو محمد مصطفیٰ خوشبو ہے ان کی ہر ادا خوشبو نبی کا اسم خوشبو ہے نبی کا جسم خوشبو ہے نبی کا اسم خوشبو ہے نبی کا جسم خوشبو ہے مہک واللیل زلفوں میں تو چہرہ وضحا خوشبو مثل واللیل زلفوں میں ہے چہرہ وضحا خوشبو نبی کی گفتگو خوشبو ہے پاکیزہ نگاہ خوشبو نبی ختم الرسل کی نیند بھی بیداری جیسی ہے نبی ختم الرسل کی نیند بھی بیداری جیسی ہے نبی کا سونا بھی خوشبو نبی کا جاگنا خوشبو نبی کا سونا بھی خوشبو نبی کا جاگنا خوشبو محمد مصطفیٰ خوشبو ہے ان کی ہر ادا خوشبو محمد میں ہے جو میں انہیں دو بار لب چومے محمد میں ہے جو میں انہیں دو بار لب چومے زباں پر نام جب آئے زباں خوشبو گلا خوشبو زباں پر نام جب آئے زباں خوشبو گلا خوشبو محمد مصطفیٰ خوشبو ہے ان کی ہر ادا خوشبو مدینے میں پسینے میں مدینے میں پسینے میں ہے خوشبو پاک سینے میں مدینے میں پسینے میں ہے خوشبو پاک سینے میں جسے تطہیر کہتے ہیں
نبی کی وہ ردا خوشبو جسے تطہیر کہتے ہیں، نبی کی وہ ردا خوشبو، محمد مصطفیٰ خوشبو، محمد مصطفیٰ خوشبو، نبی کی ہر ادا خوشبو، صحابہ سارے خوشبو ہیں، نبی کی آل میں خوشبو، صحابہ سارے خوشبو ہیں، نبی کی آل میں خوشبو، ابو بکر و عمر عثمان علی المرتضی خوشبو، ابو بکر و عمر عثمان علی المرتضی خوشبو، نبی محمد مصطفیٰ خوشبو ہے، ان کی ہر ادا خوشبو، نبی کی گفتگو خوشبو، نبی کی گفتگو خوشبو ہے، پاکیزہ نگاہ خوشبو۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ محترم سامعین حضرات، اللہ تعالیٰ دی توفیق خاص نل وعدے با مطابق آج تساں باپ دے سامنے میں عرض کرنا ہے خوشبو مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، خوشبو میرے حضور کی۔ اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نو ہر لحاظ نال کامل و اکمل بنایا ہے، اشرف و اعلیٰ بنایا، اور آپ دے ذکر نو اللہ تعالیٰ نے اس قدر بلند کر دیتا ہے کہ بیان کرنے والا واعظ، خطاب کرنے والا خطیب آپ دیاں زلفاں دا ذکر کرے تے بھی ذکر مصطفیٰ ہے، آپ دی پشانی دا ذکر کرے اے بھی ذکر مصطفیٰ ہے، آپ دے ہوٹاں دا، آپ دے رخساراں دا، آپ دے ہتھاں دا، آپ دے سینے دا، آپ دے مدینے دا سونے دے پسینے دا، آپ دے اصحاب دا، آپ دی ازواج دا، آپ دی بنات دا، آپ دے شہر مکہ اور مدینہ دا ذکر کیتا جائے گا تو اے ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہی شمار ہوئے۔ جس طرح آپ دیاں زلفاں دا ذکر، آپ دے رخساراں دا ذکر، آپ دے سینے دا ذکر، آپ دے ہتھاں دا ذکر آپ دا ذکر ہے، اسی طرح آپ دی خوشبو دا ذکر بھی آپ دا ذکر ہے۔ آج میں نبی پاک علیہ السلام دی خوشبو دا ذکر کرنا ہے۔ آپ دا وجود اطہر مجسمہ خوشبو ہے، آپ دے ہاتھ بھی خوشبو والے، آپ دے رخسار بھی خوشبو والے، آپ دا سینہ بھی خوشبو والا، آپ دا چلنا بھی خوشبو والا، آپ دا بیٹھنا بھی خوشبو، آپ دا لیٹنا بھی خوشبو، محبوب دا اٹھنا بھی خوشبو۔ اللہ دے رسول جدر نو جاندے نے خوشبوان دے ہلے ہی جاندے نے، آپ نو اللہ نے اس قدر نوازے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو، اے فرق جے۔ آؤ آج میں پیغام دے وہاں فیصلہ بادیو، لوکاں بڑے بڑے مرشد بنا لینے، لوکاں بڑے بڑے پیر بنا لینے، لوکاں بڑیاں بڑیاں دے لڑ لگ کے ویکھ لیا ہے۔ دعوت فکر لے جو اس پردیسی اپنے بھائی کوڑوں، اور لوگوں چھڑو سارے دنیا دے لوگانوں، آؤ اپنا مرشد انہوں بنائیے، آؤ اپنا راہبر تے لیڈر قائد انہوں بنائیے جدا پسینہ بھی خوشبودار ہے۔ دنیا چ بڑے بڑے لوگ نے، وزیران دے پسینے بھی بدبودار، مشیران دے پسینے بھی بدبودار،
جرنل دا پسینہ بھی بدبودار، کرنل دا پسینہ بھی بدبودار، اے سی صاحب دے پسینے چوں بھی بدبو، ڈی سی صاحب دے پسینے وچوں بھی بدبو، پیر دے پسینے وچوں بھی بدبو، مرید دے پسینے وچوں بھی بدبو، استاد دے پسینے وچوں بھی بدبو، شاگرد دے پسینے وچوں بھی بدبو، امام دے پسینے وچوں بھی بدبو، تے سامعین دے مقتدیاں دے سینے وچوں بھی بدبو، مگر میں قربان جاواں میرے نبی دے پسینے اندر بدبو ہی نہیں بلکہ اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے پسینے جو خوشبوئیں ہی خوشبوئیں رکھ دیتی ہیں، بدبو دے تھے کوئی کام نہیں۔ میرے عام لوگاں دے پسینے چ بدبو ہوندی ہے، محبوب دے پسینے خوشبو ہوندی ہے۔ عام لوگاں دے لعاب دے اندر وبا ہے، کملی والے دے لعاب اندر رب نے شفا رکھ دیتی ہے۔ آؤ ذرا توجہ کرے آج، غور کرے آج اللہ دے قرآن۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اللہ رب العالمین نے میرے نبی دے ذکر نو انج عام کر دیتا ہے، فرمایا سونیا تواڈے ذکر نو تواڈے واسطے بلند کر دیتا گیا ہے۔ نمازی دی نماز اندر تواڈا ذکر ہے، مؤذن دی اذان اندر تواڈا ذکر ہے، خطیب دی زبان اندر تواڈا ذکر ہے، ادیب دے قلم اندر تواڈا ذکر ہے۔ اللہ اکبر، چرچے ہو رہے نے، تذکرے ہو رہے نے، کوئی میرے نبی دی پشانی دا ذکر کر کے اللہ اکبر اجر پیا لیندا ہے، کوئی نبی پاک دی سنت بیان کر کے اجر پیا لیندا ہے، کوئی نبی پاک دی اطاعت و فرما برداری بیان کر کے رب کولوں اجر پیا لیندا ہے۔ تے ایسا ہی وال تو آن والا فقیر اج تانوں نبی پاک علیہ السلام دی خوشبو دا تذکرہ سنانا چاہندا ہے۔ میرے نبی مجسمہ خوشبو نے، آپ دیاں زلفاں بھی خوشبو والیاں، پشانی بھی خوشبو والی، رخسار بھی خوشبو والے، لعاب بھی خوشبو والے، ہاتھ بھی خوشبو والے، سینہ بھی خوشبو والا۔ اللہ اکبر، آؤ ایس انداز نال اج نبی پاک دا ذکر خیر تانوں سناواں۔ ورفعنا لک ذکرک، اللہ تعالیٰ نے ذکر کیویں بلند کیتا ہے، اگر توجہ کرو تے میں تانوں ذرا بیدار کرنا، بیدار۔ الم نشرح لوگو سینہ میرے پیر دا، الم نشرح لوگو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا، الم نشرح لوگو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا، جیڑی گلی لنگے ساری گلی میں ہکا گیا، اوہ جگاں دا او پیر سارے جاگے اتے چھا گیا۔ اللہ اکبر، ورفعنا لک ذکرک، میرے پیغمبر دا ذکر سنیا جے، میرے پیغمبر دا ہزاراں دی تعداد اندر، لکھاں دی تعداد اندر میرے پیغمبر دی شان تے کتاباں لکھیاں جا سکیاں نے، اور آج تو 1450 سال پہلے اللہ اکبر لوگاں نے میرے نبی دی سیرت نو لکھنا شروع کیتا، بلکہ کائنات دے رب نے تے میرے نبی دی آمد تو پہلے ہی تورات و انجیل وچ میرے نبی دی سیرت بیان کی تھی، مگر حضرات قیامت آ جائے گی میرے پیغمبر دے تذکرے ہوندے ہی رہنے نے، عظمت بیان ہوندی رہنی ہے، بلکہ میدان محشر اندر بھی چرچے کملی والے دے ہی ہونگے۔ اللہ اکبر، کتے نبی پاک علیہ السلام دی سنت دا ذکر ہوئے گا، کتے میرے نبی دے کردار دا ذکر ہوئے گا، کتے حضور دی گفتار دا ذکر ہوئے گا، تے کتے فیصل آباد دی مسجد مبارک دے اندر خطبہ جمعہ دے موقع تے نبی پاک دی خوشبو دا ذکر پہ آندا ہے۔ توجہ کرے آجے، گل اپا نبی پاک دے ہتھاں تو شروع کرنے آ۔ میرے پیغمبر دے ہتھ کتنے خوشبودار نے۔ حضرت ابو جہیفہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی بیان کر دینے، غالباً صحیح بخاری دی روایت ہے، میرے پاک پیغمبر صلی اللہ
علیہ وآلہ وسلم گرمی دی شدت دوپہر دا ویلا ہے میرے نبی انج کر کے ایک پتھریلے میدان دے ول نکلے صحابہ بھی موجود نے نبی پاک علیہ السلام نے اتے ظہر تے عصر دیاں نمازاں جمع کیتیاں میرے پیغمبر نے دو رکھتا ظہر دیاں دو اور عصر دیاں دو سفر اندر سن تے سفر اندر جدو بندہ ہوئے نماز اللہ اکبر دکانا پڑے گا اس سنت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبی پاک نے دو نمازاں پڑھائیاں دو رکعتاں پڑھائیاں نماز تو فارغ ہوئے نا تے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین اللہ اکبر حضرات محترم صحابہ کے ودے تے برکت دے واسطے نبی پاک دے ہتھاں پکڑیا تے آپ دے چہریاں تے مڑن لگ گئے اللہ دے رسول دے ہتھاں اپنے چہریاں تے اتے مسلن لگ گئے اللہ اکبر حضرت جعفہ رضی اللہ تعالی فرما دینے لوگو میں بھی نبی پاک دے مبارک ہتھاں پکڑیا سونے نبی دے یدین نو پکڑیا وما اللہ رب العالمین فرما دینے وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما میرے نبی دیو مبارکات جنہاں دے تذکرے اللہ نے قرآن پاک اندر کیتے نے فرما دینے میں پکڑ لیا سونے نبی دی ہتھاں اپنے رخساراں تے اپنے چہرے تے ملیانا تے مینوں انج لگا اینے ٹھنڈے نبی پاک دے ہاتھ نے برف بھی اتنی ٹھنڈی نہیں اینے ٹھنڈے نبی پاک دے ہاتھ نے برف بھی اتنی ٹھنڈی نہیں تے اتنے خوشبودار میرے پیغمبر دے ہاتھ نے کستوری بھی اتنی خوشبودار نہیں کتھے گئیاں کستوریاں کتھے گئی امبر دی خوشبو اللہ اکبر میرے نبی دی ہتھیں جنہاں نال وی بہتیاں خوشبواں دیاں نے زیادہ مہکاں پیاں دیاں نے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے میرے ویر حدیثاں سنیا کرو پیغام نوٹ کریا کرو اس حدیث وچوں یہ بھی پتہ لگے ہے کہ حضور دے ہاتھ خوشبودار سن اس حدیث وچوں یہ بھی پتہ لگے ہے بندہ سفر اندر ہوئے اللہ اکبر محدثین نے لکھے ہے تقریباً 22 کلومیٹر دی مسافرت تک دا سفر ہوئے اس تو زیادہ سفر کرنا ہے تو پھر بندہ نماز 2 رکعتاں پڑھ سکتا ہے اللہ اکبر مغرب دیاں 3 پڑھنیاں نے باقی 2 پڑھیاں جا سکتیاں نے فجر دیاں بھی نبی پاک علیہ السلام نے 2 کر کے 4 پڑھیاں نے سفر اندر اکثریت دے نال باقی ظہر دیاں 2 پڑھیاں عصر دیاں 2 پڑھیاں عشاء دیاں 2 پڑھیاں وتر بھی پڑھنا ہے اللہ اکبر سفر دے اندر ہو 22 کلومیٹر تو زیادہ سفر ہے پھر شریعت نے آسانی دیتی ہے تو یاد رکھو شریعت جڑے معاملے چ نرمی کرے وہ دے سختی نہ کریا کرو جتھے شریعت توانو آسانی دے وے اس آسانی نو حاصل کریا کرو سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے نبی پاک علیہ السلام دی سنت ہے میرے نبی دا طریقہ ہے میرے نبی دا وطیرہ ہے جدوں بھی میرے پیغمبر دے سامنے 2 چیزاں اللہ اکبر 2 رستے آئے میرے نبی ہمیشہ آسانی والے رستے نو انتخاب کرتے سن امت واسطے آسانیاں کرنے والے کیوں وما ارسلناک الا رحمت للعالمین رحمت والا نبی جو آیا ہے رحمت للعالمین بن کے جو آیا ہے میرے پیغمبر آسانی نو پسند کریا کرتے سن تسی بھی آسانی ایتھے بعض دفعہ اسی چونکہ سفریں چ رہنے ہاں تے اور روزانہ کتے نہ کتے جلسہ تے نماز پڑھان نو پائی سانو بعض دفعہ کے کرنا تے اسی جدوں کہیے بھی میں مسافر ہاں بھائی میں 2 پڑھنیاں نے کئی بابے آندے نے لے ایڈے گھنٹہ تقریر کر لینا تے تیرے کو 4 نہیں پڑھیاں جاندیاں 2 گھنٹے تقریراں کر لیندے ہو تو لو جی یہ کیڑی ہے جی 4 رکعتاں نہیں پڑھ سکدا او میرے بزرگوں میرے بھائیوں نبی پاک دی سنت ہے وے سفر وچ 2 پڑھنیاں نے اور ایمانداری نال ممبر رسول تے کھڑا ہو کے تانوں کہہ رہا بعض بھائی کہن چلو جی تسی 4 ہی پڑھ لو جی چلو بہتا ہی ثواب کوئی بہتا ثواب نہیں لبنا اگر بہتا ثواب ہوندا تے نبی پاک نے کیوں 2 پڑھیاں اللہ دے نبی نے کیوں 2 رکعتاں ادا کیتیاں نے میں آنا نبی پاک دی سنت دے مطابق 2 پڑھو پھر بہتا ثواب لبے گا چوں نماز دا بھی لبے گا تے سنت تے عمل کرن دا بھی لبے میرے بزرگوں کوئی مہمان آ جائے
وہ 2 رکعتاں پڑھائے خوشی نال اون دے پیچھے 2 رکعتاں پڑھو اللہ تانوں نماز دا اجر بھی دے گا تے سنت پوری کران دا اجر بھی دے گا انشاءاللہ اللہ اکبر مسئلے بھی نوٹ کر لیا کرو میں قربان جاواں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ظہر اور عصر دی تو یہ بھی پتہ لگتا ہے حضور نے 2 نمازاں جمع بھی کی تھی 2 نمازاں جمع بھی کی تھی مسئلے سمجھیا کرو میرے پیغمبر نے ظہر دیاں 2 رکعتاں عصر دیاں 2 رکعتاں پڑھیاں تے صحابہ نے نبی پاک دے ہتھاں دی خوشبو نو بیان کیتا دوسری حدیث پاک تے غور کرے آجے یہ حدیث صحیح مسلم دے اندر ہے اللہ اکبر حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام دے نال اسی ظہر دی نماز پڑھی مسجد نبوی دے اندر میرے پیغمبر نے ظہر دی نماز ادا کرائی اللہ اکبر جدوں نماز تو فارغ ہوئے نا تے نبی پاک علیہ السلام این کر کے اپنے گھر ول گئے حضرت جابر بن سمرہ فرمان چھوٹے بچے سن فرمان دینے میں بھی اگے اگے تے کئی بچے اگے کھڑے ہوئے سن نبی پاک مسجد وچوں نکلے نے تے بچیاں نال پیار کرن لگ گئے محبت کرن لگ گئے حضور جنے بچے کھڑے سن انہاں دے چہریاں تے اپنے مبارک ہاتھ نو پھیر دے انہاں دے چہریاں تے نبی پاک علیہ السلام اپنے مبارک بابرکت ہتھاں نو انج کر کے انہاں دے رخساراں تے مل دے چھوٹے چھوٹے بچیاں نال پیار ہو رہا ہے محبت ہو رہی ہے حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے لوگوں نبی پاک نے جدوں میرے جناب چہرے تے ہاتھ لایا اپنا مبارک مینوں انج لگا اتنا ٹھنڈا نبی پاک دا ہاتھ تھے اتنا خوشبودار نبی پاک دا ہاتھ تھے مینوں انج لگا جی میں میرے چہرے تے کسی نے خوشبو دا ڈبہ کھول دیتا ہوئے انج لگا جی میں میرے رخساراں تے خوشبو دا ڈبہ ہی کسی نے روڑ دیتا ایڈے خوشبودار میرے پیغمبر دے ہاتھ قربان جاواں لہذا ویر جی اس پیر نو چھڑ کے جان دی کیڑی لوڑے جدے ہاتھاں وچوں خوشبو دے ہلے آندے پہنے اللہ اکبر میں پہلے بھی آکھیا ہے دنیا وچ تسی بڑے بڑے لیڈر ویکھے ہونے نے بڑے بڑے وزیر و مشیر ویکھے ہونے نے مگر یہ کیفیت نہیں ویکھی ہونی ویکھ بھی نہیں سکدے کیونکہ میرے ہادی و رہنما میرے پیشوا میرے مقتدا میرے پیر ورگا رب نے بنایا ہی کوئی نہیں کسے ماں نے جایا ہی کوئی نہیں ایڈا اللہ پیر اللہ اکبر فرمایا لوگوں نبی پاک دے ہاتھاں میرے رخساراں نال لگے انج لگیا جی میں میرے چہرے دی اتے خوشبو دی شیشی روڑ دیتی گئی ہوئے ڈبہ کھول دیتا گیا ہوئے اللہ اکبر ورفعنا لکا ذکرک میرے پیغمبر دے ذکر نو میرے نبی دے چرچے نو اللہ نے بلند کیتا ہے اور جڑے جاندہ ویخ لیندے سن وہ بھی ذکر کرن لگ جاندے صحیح بخاری دی حدیث ہے نبی پاک نا سواری تے سوار سن تے جا رہے نے مٹی ہوندی سی تے او مدینے دا رئیس المنافقین عبداللہ بن ابی بیٹھا سی چند لوگاں نال چند صحابہ بھی بیٹھے سن تے مٹی تھوڑی جی گرد اڈی نا تے انہاں تے پئی تے او کہن لگا محمد صلی اللہ علیہ وسلم ساڑھے تے مٹی پائی جاندے نے ساڑھے تے گرد ہی اڈائی جاندے نے صحابی کہن لگا زبان بند کر تیرے نالوں تے نبی پاک دی سواری چوں بہت ہی خوشبو آ رہی ہے زبان بند کر گلا نہ کر تو چودھری بنیا بیٹھا ہے تے مٹی میرے تیاری ہے فلاں اوے تیرے نالوں نبی پاک علیہ السلام دی سواری خوشبودار ہے جڑی سواری تے میرا نبی بہ جائے او دے وچوں خوشبو مان لگ پیندیاں نے تے فیصلہ آبادیا مینوں ایک گل دا جواب دے اگر کسے جانور تے میرا نبی سوار ہو جائے او دے وچوں خوشبو دے ہلے آندے نے تے جڑے صدیق تے سونا سوار ہوے جڑے صدیق تے سونا سوار ہوئے اون دے وچوں کنیاں خوشبوواں دیاں ہون گیاں تے اگلا جملہ ہور بھی تڑپان والا اوے جڑا خود میرے نبی دے کندھیاں تے سوار ہوئے اون دے وچوں کنیاں خوشبوواں دیاں ہون گیاں حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں ایک دن آیا نبی پاک جناب حسنین کریمین نال پیار کر رہے چوم رہے وہ کدی نبی پاک دی کمر اتے چڑھ دے کدی کندیاں اتے چڑھ دے کدی گودی اچ بیٹھ دے تے میں آکھیا اللہ دے نبی انج لگدا ہے تانوں اے بڑے ہی پیارے نے تے آقا فرماندے نے سعد اللہ تیرا بھلا کرے اے مینوں کیوں نہ پیارے ہون اے تے دوویں میرے جنتی پھول نے انہاں نوں میں سنگیا کرنا
میں خوشبوواں لیا کرنا انہاں کولو اللہ اکبر خوشبو مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم عرض کر رہے ہیں مسلمان بھائیو تواڈے سامنے توجہ کرے آجے غور کرے آجے اللہ اکبر نبی پاک علیہ السلام دے وجودیت ہر دی خوشبو گال میں توانو نبی پاک دے یدین دی سنا چکے ہیں سونے دے ہتھاں دی سنا چکے ہیں ہون گال میں توانو سناواں سونے نبی دے اللہ اکبر وجودیت ہر دی میرے نبی دے وجود دے وچوں کینج خوشبوواں دے ہلے آندے سن نبی پاک دے جسم اقدس دے وچوں کینج نبی پاک علیہ السلام دے جسم جو خوشبو آندی سی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ بیان کر دینے نبی پاک کروں نکل دے بازار اچ داخل ہوندے گزر جاندے اگے پہنچ جاندے تے بازار دے وچوں کستوری دی خوشبو آن لگ پیندی لوگ ویکھ دے تے بے ساختہ پھر بول دے کوئی کچھ نہیں ہویا اللہ دے نبی محمد لنگ گئے نے صلی اللہ علیہ وسلم میرا نبی جڑی راہ وچوں لنگ جاندا سی او بازار خوشبوواں نال مہک اٹھدا سی حضور لنگ گئے نے تے حضرت انس فرماندے نے بازاراں دے وچوں نبی پاک گزر جاندے تے بعد وچ وی خوشبوواں دے ہلے آندے رہندے سن خوشبو آندی رہندی سی ایک صحابی نبی پاک دا اکھاں تو نبی نائے اللہ اکبر اللہ دے نبی جڑی بھی مجلس دے اندر جا کے بیٹھ دے جڑے مقام تے جا کے بیٹھ دے اے نبی نہ صحابی بغیر کسے سارے دے پہنچ جایا کردہ نبی پاک نال ملاقات کردہ صحابہ کہندے نے یار بڑا تعجب ہے اللہ اکبر اللہ دیا بندے تو کیویں پہنچ جانا ہے تینوں لہان والا کوئی نہیں تینوں سمجھان والا کوئی نہیں کیویں نبی پاک دی مجلس سے پہنچنا ہے او کہندا ہے مینوں لیان والے دی ضرورت ہی کوئی نہیں پچھن پچھان دی ضرورت ہی کوئی نہیں جس بازار وچوں کملی والا لنگ جاندا ہے خوشبوواں آپے دس دیندیاں نے سونا ایتھوں لنگ گیا ہے خوشبوواں آپے دس دیندیاں نے میرے نبی دا ایتھوں گزر ہو گیا ہے قربان جاواں میرے پیغمبر دا وجود اتر خوشبو دا جو ہے گل بدن حضور کا خطیب ایشیا دی یاد آگئی قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ تعالی علیہ بڑی محبت نال کیا کر دے سن بڑے پیار دے نال جو ہے گل بدن حضور کا جو ہے گل بدن حضور کا تو پسینہ مشک غلاب ہے جو ہے گل بدن حضور کا ثقلین کا وہ ہے تاجور فیصل آبادیو کوئی کسے نو جناب آندا ہے کوئی کسے نو جناب آندا ہے میری بھی سن لو ثقلین کا وہ ہے تاجور اور وہی تو میری جناب ہے جو ہے گل بدن حضور کا ان کا بولنا ہے رحمتیں وہ جہاں جہاں وہیں برکتیں وہ عظیم سے ہے عظیم تر وہ عظیم سے ہے عظیم تر شاہکار وہ لاجواب ہے جو ہے گل بدن حضور کا جو ہے گل بدن حضور کا تو پسینہ مشک غلاب ہے جو ہے گل بدن حضور کا وہ حسین بھی وہ جمیل بھی وہ حسین بھی وہ جمیل بھی وہ ہے آپ اپنی مثال بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی اور وہی تو گوہر نیاب ہے جو ہے گل بدن حضور کا وہ قانون بھی وہ حوالہ بھی وہ ہے چاند بھی اور اجالا بھی اور وہی سراج منیر ہے جو ہے گل بدن حضور کا بڑی کمال دی نظم لکھی قاری صاحب فیصل آبادی رحمت اللہ تعالی نے فرماندے نے قاری کون ہے
اور کون ہوا، کاری کون ہے اور کون ہوا، ایسا ذات میں ایسا بات میں، کاری کون ہے اور کون ہوا، ایسا ذات میں ایسا بات میں، وہ ہے بے مثل کائنات میں، جس کی نعت اجر و ثواب ہے، جو ہے گل بدن حضور کا، جو ہے گل بدن حضور کا۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے پیغمبر دیاں خوشبوواں پھیل دیاں بازار اندر حضور گزر جاندے نے، خوشبوواں دے ہولے آندے نے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، توجہ کرے آجے، غور کرے آجے، فرمایا نبی پاک دا رنگ مبارک کتنا سفید چمکدار رنگ سی، تے نبی پاک دی پشانی تے حضور دے رخسارا وجود تے پسینہ آندا موتیاں دی طرح چمکن لگ جاندا سی، تے نبی پاک علیہ السلام دی عادت مبارکہ ایسی، میرے پیغمبر بازار دے وچوں لنگ دینا، سر نو جھکا کے لنگیا کر دے، نظراں نو جھکا کے لنگیا کر دے، اور جی میں اسی ماشاءاللہ پاپ شاپ کٹ لینے ہاں تے جناب سونے بودے وا لینے ہاں، تے پھر انج کر کے جاندا ہے بھی سارے مینوں ہی ویکھن، انج کر کے جاندا ہے تے بعد پتہ لگدا بھی تھلے گٹر سی، وہ چھابا کھلیا ہویا سی۔ او بھائی یہ سنت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی، جدوں بازار چلنا ہے نظراں جھکا کے چلنا، نظراں سونے محبوب نے سونا امامہ بنیا ہوندا، سونا کپڑا اپنے سر مبارک میں ٹکیا ہوندا، نبی پاک دی سنت ہے۔ بعض پائیاں نے صرف یہ سنت نماز چی رکھی ہوئی بھی مسجد پاواں جا ٹھگی دیاں ٹوپیاں لیا کے رکھ دیو، پلاسکٹ دیاں لیا کے رکھ دیو، جڑیاں باہر پان لگیا سی بالکل پسند نہیں کر دے، مسیتیں ہونی چاہی دیئے۔ نبی پاک دی سنت صرف نماز نہیں، حضور بازار جاندے سن ننگے سر نہیں سی جاندے، ٹوپی امامہ کپڑا حضور آقا علیہ السلام ضرور اپنے سر مبارک تے رکھتے سن۔ تے بابیو تسی بھی سن لو، وہ ایک حدیث لب گئی بھی ایک واری نبی پاک نے سر تے کپڑا رکھن تو بغیر نماز پڑھی، اپنے کول ہووے بھی تے اسی تھلے رکھ دینے، اے بھی طریقہ ٹھیک نہیں ہے، کول ہے گا صافہ تھلے رکھ دے گا۔ اللہ وقت سنت نال محبت ہے، رفع دین حضور دی سنت ہے، تے ساتھ ٹاک کے نماز پڑھنا بھی سونے نبی دی سنت ہے، جی آمین اچھی کہنا محبوب دی سنت ہے۔ اپنے وجود دے مطابق اپنے قدمہ نو کھول کے سیدھا ہو کے بیت اللہ رکھ، اپنی انگلیاں اپنے پیروں نو رکھ کے سنت دے مطابق نماز پڑھنا بھی سونے نبی دی سنت۔ معذرت نہ لیتے اسی پیر ہی انہیں کھولے ہوندے بھی نال دیا کھڑو ہی نہیں سکتا، جے نال دا کوئی بندہ نوائے انہوں اس حدیث دا پتہ ہی نہیں، وہ تھوڑا سیڈ تے ہو جائے تے اسی پھر پیر ہوندے اتر جا کے چاڑنے ہیں بھی تینوں پتہ لگے تو آج وابیاں دی مسیتیں آیا ہیں۔ نہیں ہوں بھائی بندے پجانے نہیں، آپ بندے رلانے نہیں یار۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے، نبی پاک علیہ السلام میرے پیغمبر بچیاں نال بھی پیار کرتے سن۔ اسی کہار آج اللہ دے نبی مسجد چوں نکلتے نے، بچے ملتے نے، پیار کر رہے چہرے تے ہاتھ مار رہے تھے، اسی کہار جائیے ساڈے بچے پیٹی تھلے ہوندے، بڈھی پردیاں پیچھے ہوندی ہے، کون حاجی آ گیا، حاجی آیا کہ پتہ نہیں طوفان ہی آیا۔ او بھائیو اپنے بچیاں نال، اپنی بیوی نال، گھر والے نال اچھا انداز برتو۔ اللہ اکبر، نبی پاک دی سنت تو درس حاصل کریا کرو، نبی پاک علیہ السلام دی سنتوں۔ میرے پیغمبر بچیاں نال پیار کر دے، حضور بازار اندر آندے، خوشبوواں دے ہلے آندے، تے میرے نبی بازار دے اندر اس چبارے وال، اس چبارے وال، اس دروازے وال نہیں، بلکہ نظراں جھکا کے چلیا کر دے۔ شرما والا میرا نبی، حیاواں والا میرا پیغمبر، سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، میرے نبی اتنے شرمیلے سن، اتنے حیاء والے سن کہ عرب دی کواری لڑکی وچ بھی اتنا حیاء نہیں سی جتنے حیاء دار میرے پیغمبر۔ اللہ اکبر، حضرت انس رضی اللہ تعالیٰ فرمان دینے، آپ دا چہرہ، آپ دا رنگ سفید، آپ دے چہرے تے پسینہ آندا موتیاں دی طرح چمکدا، آپ بازار وچ جاندے نے، اللہ اکبر، تے آپ دا چہرہ چکیا ہوندا، نظراں جھکیاں ہوندیاں،
آ تے جتھوں سونے نبی لنگ جاندے نے خوشبوواں دے ہلے آندے نے۔ حضرت انس فرماندے نے لوگو میں نبی پاک علیہ السلام تو ود کے سونا بھی نہیں ویکھیا تے آپ دے وجود تو ود کے خوشبودار وجود بھی نہیں ویکھیا۔ اللہ اکبر قربان جاواں اے میرے پیغمبر خوشبوئے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈے سامنے عرض کر رہا ہاں میرے پیغمبر دے ہاتھ بھی خوشبو والے، نبی پاک علیہ السلام دا جسم سارا خوشبو والا۔ اللہ اکبر اگے لے کے چلنا حضور دے پسینے دی گل کراں، پسینے دی میں پہلے بھی آکھیا ہے سارے آندے پسینے وچوں بدبو آندی ہے، سونے نبی دے پسینے وچوں خوشبو آندی ہے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ بیان کر دینے میں نبی پاک علیہ السلام دے ہاتھ نال ہاتھ ملایا، اتنا نرم میں ریشم بھی نہیں ویکھیا، اتنا نرم ریشم بھی نہیں تکیا تے نبی پاک دے پسینے تو ود کے امبر تے کستوری دی بھی خوشبو نو نہیں جانیا۔ نبی پاک دے پسینے دی خوشبو امبر نالوں بھی زیادہ کستوری نالوں بھی زیادہ ہوندی سی۔ اللہ اکبر تاہیں تے مدینے دے بازار معطر ہو جاندے سن۔ راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی، جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی۔ راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی، عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے، عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے، اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی۔ اس وقت آج بھی اللہ جاندا جے ایمانداری دی گل ہے، 5-6 سال پہلے اللہ نے موقع دیتا نا، دعا کرو اللہ پھر لے جائے، اللہ تانوں ساریاں نوں لے جائے، مینوں بھی تواڈے نال ہی لے جائے، کٹھے نہ جائیے آپ پاس واری، دعا کرو اللہ لے جائے گا، کیڑا مشکل کام ہے۔ اوتھے جائیے نا مدینے اندر تے سونا حقیقت ہے انج لگدا ہے بھی کسے سینے نال ہی لا لے۔ مدینے جاؤ نا، مدینے دے بازاراں اندر، مسجد نبی اندر انج لگدا اتنا اپنائیت دا احساس ہوندا ہے کہ کسی نے آکھیا آئے دکھیا سینے لگ جائے۔ اللہ اکبر میں قربان جاواں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا پسینہ بھی بڑا خوشبودار ہے۔ اور حدیث صحیح مسلم دی تنوں سناواں، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ بیان کر دینے ایک دن نبی پاک علیہ السلام دوپہر دے وقت ساڑھے گھر تشریف لے کر کے آئے تے میری امی جان سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ رشتے چ نبی پاک دی خالہ لگ دیاں سن۔ نبی پاک آئے تے خالہ دے گھر میرے نبی آرام کرن لگ گئے، سون گئے اللہ دے نبی، دوپہر دا وقت سی، انج چمڑا بچھیا ہویا ہے او دے اوتے اللہ دے نبی آرام کرن لگ گئے تے سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا گرمی ہے، حضور دے وجود اطہر تو پسینہ اتر رہے آئے، چمڑے تے گر رہے آئے، انہاں جلدی نے کہ شیشی تلاش کی تھی، چکی شیشی تے او پسینہ بات دے نال اللہ اکبر تھوڑا تھوڑا اپنی اس شیشی دی بوتل دے اندر جمع کر دیاں پئیاں نے۔ اچانک پشانی تے ہاتھ لایا نا تے نبی پاک علیہ السلام بیدار ہو گئے۔ اللہ دے نبی اٹھے، فرمایا خالہ کی کر دی پئییں؟ فرمایا سونیا محبوبہ تہاڈا پسینہ اپنی اس بوتل شیشی تے جمع کر دی پئیاں۔ خالہ جی پسینے دا کی کرنا ہے؟ اللہ اکبر تے سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ فرما دیا نے آقا جی تو آٹا پسینہ اس بوتل چ پا رہی ہاں، میں اپنے خامن دی خوشبو دے اندر مکس کر دینا ہے۔ اللہ اکبر خالہ پسینہ خوشبو دے اندر مکس کیوں کرنا ہے؟ فرمایا میں اگے کنی واری کیتا ہے جدوں مل جاندا ہے خوشبوواں دے انداز ہی بدل جاندے نے۔ جدوں بھی تہاڈا پسینہ میرے خامن نوں خوشبو بڑی پسند ہے تے جدوں بھی میں مکس کر دینی ہاں تہاڈا پسینہ تے مینوں پوچھدا ہی رہندا بھی اے کتھوں آئی سی، اے خوشبو کتھوں آئی سی؟ میرے پیغمبر دے پسینے دیاں خوشبوواں اللہ اکبر لوگ عطر بنا لیا کر دے، لوگ جناب عطر والی ڈبی چ پا لیا کر دے، استعمال کریا۔ بعد روایت صحیح بخاری دی
دی فتح الباری صحیح بخاری دی جڑی لکھی گی نا فتح الباری او دے اندر مولانا نے ایک روایت لکھی ایک بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آیا کہندا اللہ دے نبی میری بیٹی دی شادی ہے تے کچھ میرے نال کچھ کوئی نہ کوئی چیز تحفہ دے دیو برکت واسطے حضور نے فرمایا چل بھی تو کل آئی وہ کل آیا آقا فرمایا ایک بوتل لے کے آئی نبی پاک نے اپنا پسینہ مبارک بوتلے پاتا فرمایا جا اپنی بیٹی نو تحفہ دے دیں تو انہوں کہیں جدوں خوشبو دی لوڑ پوے انہوں استعمال کر لوے او صحابی کہندا میں لے گیا تے جدوں بوتل نو کھولیا ساڈا محلہ ہی معطر ہو گیا خوشبو مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے پسینے اندر بھی خوشبواں حضور دے مدینے اندر بھی خوشبواں سونے نبی دے سینے اندر بھی خوشبواں میں قربان جاواں لوگو پسینہ میرے پیغمبر دا خوشبودار ہے اگلی گل سنو حضرات محترم جان دیو خوشبو میرے نبی بڑا پسند کر دے سن خوشبو نال نبی پاک محبت کر دے سن پیار کر دے سن حدیث پاک کے چاند ہے حضرت انس رضی اللہ تعالیٰ غالباً حدیث دے راوی نے فرماندے نے نبی پاک نے فرمایا 3 چیزاں دنیا تے مینوں بڑیاں محبوب نے بڑیاں پیاریاں اللہ اکبر درس بھی لیا جے پیغام بھی نوٹ کریا جے اے حدیث میں تنوں سنائیے نا نبی پاک دی خالہ سی سیدہ ام سلیم رضی اللہ اسی تا ماشاءاللہ خالہ اور انہوں شریک ہی سمجھنے ہیں اسی تے چاچے تایاں دے گھر جاندے ہی نہیں کیوں جی او شریک نے ساڈے سڑدے نے ساڈے او بھائیو صلہ رحمی کریا کرو رشتہ داری جوڑیا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خالہ محترمہ اللہ دے نبی دوپہر نو آرام خالہ دے گھر جا کے کر دے محبت دے رشتے قائم کر دے سن جوڑیا کر دے سن لوگاں نو اسی توڑنے نکیاں گلاں تے شکوے شکایتاں نو ایتھے بندے سکیاں بھیناں دے گھر نہیں جاندے سکے پراواں 4 پیسے لب گئے کوٹھی لب گئی بنگلہ لب گیا پراواں نو بھول گئے اپنیاں خوشیاں تے شامل نہیں کرنا غمیاں تے شامل نہیں کرنا یہ کتے کرنا ہے تے بس ایویں دکھاڑ واسطے مگروں لان واسطے او بھائی دولتاں ہمیشہ نہیں رہنیاں چوترا پگاں ہمیشہ نہیں رہنیاں پراواں نال پیار کریا کر پرا ٹر جان تے بندے دی کنڈ ویلی ہو جاتی ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ سران دے تاج نے ہوندے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی رشتہ دارانو اہمیت دیا کر بہن پائیاں نو اہمیت دیا کر دنیا دے بڑے بڑے چودھریاں نو بڑا بواندہ ہی سجا بھوا کے بڑی دا مشیرہ نو فلانے نو تے پرا دا پتہ ہی نہیں بہن دا پتہ ہی نہیں ماں دا پتہ ہی نہیں چاچے دا پتہ ہی نہیں خالہ نو دعوت ہی نہیں اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک صحابی اللہ دے نبی میں بڑا بڑا گناہ کر بیٹھا ماں دسو کی ازالہ ہے آپ نے فرمایا ماں جیندی ہے اللہ دے نبی امی فوت ہوگی فرمایا جا خالہ زندہ ہے اللہ دے نبی زندہ ہے فرمایا جا خالہ دی خدمت کر اللہ تیرا گناہ معاف کر چھڑے میرے پیغمبر خالہ دے گھر جا کے آرام کریا کر دے سن اللہ اکبر درس لو نبی حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 چیزاں مینوں دنیا تے محبوب نے پیاریاں نے میں انہوں نے محبت کرنا پسند کرنا اللہ دے نبی کیڑیاں فرمایا پہلے نمبر تے خوشبو نال مینوں بڑا پیار ہے خوشبو نوں میں پسند کرنا سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے نبی پاک احرام بندے تے میں پہلے نبی پاک موں خوشبو لگایا کر دی اللہ اکبر نبی پاک علیہ السلام دے وجود وچوں خوشبو ماں لباس وچوں خوشبو
خوشبواں لعاب وچوں خوشبواں پسینے وچوں خوشبواں آندیاں خوشبو نو پسند کردے سن فرمایا مینوں خوشبو نال بڑا پیار ہے دوسرے نمبر نال مینوں عورت نال بڑی محبت ہے یعنی اپنی بیویاں دے نال عورتاں نال بڑی محبت ہے اپنی رفیق حیات نال بڑا پیار او کسے پوچھیا سی نا سونیا دنیا تے کدے نال بہتا پیار کر دے ہو تے فرمایا میں عائشہ صدیقہ نال بہتا پیار سلام اپنیاں بیویاں نال اللہ دے نبی محبت کریا کر دے سن پیار کریا کر دے سن میں انشاءاللہ آگے جا کے ایک جمعہ توڑے سامنے پڑھانا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم بحثیت شوہر آپ دا بیویاں دے نال زندگی گزارن دا طریقہ کی سی اللہ اکبر توجہ کرے آجے تیسرے نمبر تے آقا فرماندے نے قرۃ عینی فی الصلاۃ فرمایا لوگوں مینوں نماز نال بڑا پیار ہے نماز پڑھنا سکون ملدا ہے نماز میری اکھاں دی ٹھنڈک فیصلہ آبادیو آج ساڈے جوان آندے نے شراب پین نال سکون لبدا ہے موسیقی سنن نال سکون لبدا ہے نبی پاک فرماندے نے لوگو میں نماز پڑھ لینا وا میرے دل دے دکھ دور ہو جاندے نے ٹینشناں دور ہو جاندیاں نے لہذا ویرو تسی وی اپنا وتیرہ بناؤ خوشبو دا تحفہ قبول کریا کرو حضرت انس رضی اللہ تنو کوئی بندہ خوشبو دیندا آپ فوراً قبول کر دے پوچھیا گیا جناب انس ہے خوشبو دے تحفے نو کدی انکار نہیں کیتا فرماندے نے میں کیوں کراں میرے نبی بھی کدی انکار نہیں کیتا اللہ دے نبی بھی خوشبو نال محبت کر دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے نبی پاک نے فرمایا کوئی بندہ تنو خوشبو دا تحفہ دے ایک پھول دے دے خوشبودار پھول فرمایا انکار نہ کرو قبول کر لو ہوندہ بوجھ تے کوئی نہیں ہونا مگر خوشبو بڑی ودیہ لبے گی خوشبوواں آن گیاں خوشبو دا تحفہ قبول کریا کرو بلکہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرماندے نے آقا نے فرمایا 3 چیزاں نو انکار نہیں کریدا تیناں نو قبول کریدا ہے کیڑیاں کیڑیاں کوئی بندہ ٹیک لگان نو تکیہ دے وے انکار نہیں کرنا لے لینا ہے کوئی بندہ لگان نو خوشبو دے وے انکار نہیں کرنا لے لینی ہے استعمال کرنی خوشبو دا تحفہ بڑا اعلیٰ تحفہ ہے خوشبو نو انکار نہیں کرنا تے کوئی بندہ تنو دودھ پیش کرے دودھ پلائے انکار نہیں کرنا پی لینا ہے استعمال کرنا ہے اللہ ایتھے بندے او آندا تنو دودھ پلائیے نہیں سانو رتی بوتل پہ آؤ او دا نام پتہ نہیں کی ہے وہ لال جی ایک جڑی گردیاں دے بیڑے غرق کر رہی ہے سٹنگ بوتل پہ آؤ جی سانو ڈیو لے آ کے دیو سانو سپرائٹ لے آ کے دیو سانو فلانی لے آ کے دیو سانو وسکی پہ آؤ تے سانو دارو پہ آؤ اے اللہ دیا بندیا کیوں اپنے بیڑے غرق کر رہے ہیں میں دودھ پیتا کر اندے نال اللہ کیلشیم دی کمی نو دور کر دے نے ہڈیاں بندے دیاں مضبوط ہوندیاں نے دودھ نو نبی پاک پسند کریا کر دے معراج دی رات جدوں مسجد اقصی گئے نا حضرت جبرائیل علیہ السلام نے آپ نو 2 برتن پیش کیتے ایک وچ شراب ایک وچ دودھ فرمایا جو چنگا لگدا ہے نبی پاک نے دودھ نو پسند کیتا سی دودھ نو پسند دودھ پیتا کرو دودھ پلایا کرو مرچاں پا کے نہیں ویسے ہی ہاں جی اچھا میٹھا دودھ اچھا چینی بھی پان دی لوڑ دودھ قدرتی طور ہی میٹھا ہوندہ ہے اللہ اکبر دودھ نو انکار نہیں کرنا پیا کرو پر کریے کی اسی ہیں ہی بلیلر دی پیداوار سانو دودھ ساڑھے کئی نوجوانوں دودھ دزم ہی نہیں ہوندہ الٹیاں ساڑھے بزرگ جڑے سنو ماشاءاللہ کلو پیو بھی دیسی کھا جاندہ تدے تاج بھی تگڑے بیٹھے نا جنہیں جوان ویکھو کندہ نہ لگے ہونگے تے بابے ویچ بیٹھے ہونگے جوانہ طرح اللہ اکبر میرے مسلمان بھائیو انہاں 3 چیزاں نو انکار نہیں کرنا سنت میرے نبی دی خوشبو دا استعمال کرنا آقا علیہ السلام فرماتے ہیں جمعے والے دن نہ جمعے دا دن نے مسئلہ یاد کرو جمعے والے دن ہر بالغ نو چاہیے ہے غسل کر کے آئے غسل واجب ہے جمعے والے دن دا غسل واجب ہے ضرور کرنا چاہیے ہے ضرور ہاں کوئی شرعی مجبوری بن گئی تھی اور گل ہے مگر نہ جمعہ پڑھنا ہے ہر بالغ مرد و عورت تے واجب غسل تے فرمایا مسواک کرنا نبی پاک دی سنت مل جائے خوشبو دا استعمال کرنا نبی پاک دی سنت اللہ دے نبی خوشبو لگایا کر دے سن خوشبو لگا کے مسجد آندے سن اللہ اکبر اور جناب انہیں اے بھی مسئلہ دینے چ رکھ لو پتہ لگیا خوشبو نبی پاک نو پسند ہے خوشبو نبی پاک دی سنت آپ بھی خوشبو والے خوشبو نال محبت کرنے والے خوشبو نو
پسند کرنے والے میرے پیغمبر اگلی گل تے غور کرو نا اللہ اکبر خوشبو مرد تے عورت دی خوشبو اندر فرق جے آقا علیہ السلام فرماندے نے مرد جڑی خوشبو استعمال کرے ان دا رنگ پھکا ہونا چاہیے اللہ اکبر خوشبو ہوتا ذائقہ تکھا ہونا چاہیے تے جڑی عورت خوشبو استعمال کرے ان دا رنگ تیز ہوے تے ان دی جناب مہک ایسا ہوے یعنی لوگاں تک نہیں پہنچنی چاہیے پھر نبی پاک فرماندے نے عورت نو خوشبو گھر وچ استعمال کرنی چاہیے باہر استعمال نہیں کرنی چاہیے آقا فرماندے نے جڑی عورت خوشبو دا استعمال کر دیے او مسجد دے اندر عشاء دی نماز پڑھن ساڈے نال مسجد وچ نہ آوے او کاری نماز پڑھے انہیں خوشبو لگائی ہوئی ہے ایک حدیث اندر فرمایا لوگو جڑی عورت خوشبو دا استعمال کر دیے کسی مجبوری نال انہوں گھروں باہر جانا پہ گیا پہلے غسل جنابت دی طرح غسل کرے پھر گھروں باہر آوے میری ماں بہنوں ایتھے ہوندا ہی ہیں جے خامد بیچارہ آیا گھر تے بیٹھی ہوئی ہیں جی میں چڑیل بیٹھی ہوندی سر تے پٹی بنی ہے وال کھلرے نے تے بیٹھی ہوئی بھی مارے گیا بھی میں نوں لبے ہی کچھ نہیں وہ آیا تے انہوں گلے شکوے تے گلاں باتاں تے بازار جان لگی ہے لین جُتی چلی ہے تے 3 گھنٹے میک اپ ہو رہا ہے لینے بازاروں بچیاں دے کپڑے نے تے پہلے تیاری ہو رہی 3 گھنٹے تیاری ہو رہی خوشبوواں لگ رہی ہیں میک اپ ہو رہا ہوں 10 منٹ روک بھی جاؤ پھر ٹائم بھی تو لگتا ہے تیاری تے جے جو خامد گھر آیا ادوں کیوں نہیں تیار ہوئی جیڑی عورت اپنے خامد دی آمد تے تیار نہیں ہوندی بسم اللہ کہہ کے ہوندہ استقبال نہیں کر دی اس عورت نو کوئی حق نہیں کتھے گیا سی کتھوں آئے ہیں کتھے رابطے کوئی حق نہیں جدو انہیں کار آنا ہے تو بیٹھی اجڑ کے بیٹھی ہیں کہ انہوں کی فائدہ تیرے کو لانا دا تیرا بناؤ سنگار تیرا سجنا سورنا تیرے خامد واسطے ہونا چاہیے بازار دے مشتنڈیاں واسطے 3 گھنٹے دا میک اپ کر کے جا رہی خوشبوواں لا کے جا رہی ہیں تے خامد دے واسطے بوں بھی تو انہوں تیار نہیں پھر کہہ دیا نے جی ہن نویں شادی دے پروگرام بنا رہے ہیں ہونے پتہ نہیں ہے کی معاملہ ہے جی ہن میری گل نہیں سندا میری بہن میری ماں اپنے خاوندان تے استقبال کر اچھے انداز نال ان دا استقبال کر کے محبت دے بول بول اوندیوں گلے شکوے شروع وہ گھر آ نہیں بڑیا بیچارہ پتہ نہیں کیویں آیا تھا کہ انہوں اج ساڈے گھر دال بھی کوئی نہیں کیوں بھی ختم ہویا فلانا بھی فرمانا کہ ماری گئے آنا ہی نہیں سی ایتھے آرام کر استقبال جو تینوں میسر ہے ان دے سامنے رکھ کھا لے گا آرام کرے گا فریش ہو جائے گا صبح جان لگے کام تے انہوں دسو کرما لیا جا رہے ہیں اللہ دیا بندیا اپنے کو آٹا کوئی نہیں تے خیال کرے ہو کوئی کوشش کرے آجے اپنے گھر کوئی کھان نو چیز کوئی نہیں وہ کہے گا چلو میں محنت کرن جا رہے ہیں تو دعا کر میں محنت کرنا اللہ خیر کرے گا طریقہ کار ہوندہ ہے وہ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ خامد گھر آیا تے پتر سکا فوت ہو گیا سی انہوں نے غسل دے کے سیٹ تے رکھیا خامن نے دسیا ہی نہیں ماں دے دل تو بہتی محبت بیٹے نال کنوں ہوئے گی انداز دے اپنے خامن نال زندگی گزار بیٹے نو غسل کرا کے سیٹ تے رکھ دیتا ساری رات گزری رات میاں بیوی اپنے حقوق دی پاسداری کیتی ہے صبح دن چڑھے آتے دسیا سونیا جیڑی رب امانت دیتی سی رب واپس لے لئی اے انداز ہوندہ ہے خامن دے نال زندگی گزارن دا تے یاد رکھ میری مسلمان بہنا نبی پاک علیہ السلام نے فرمایا جڑی عورت کروں خوشبو لا کے آن دیئے اور بازار چ نکل دیئے خوشبو پھیل دیئے بازار اندر آقا فرمان دینے عورت ایسی تیسی ہے محدثین نے معنی کیتا ہے نبی پاک دے کہن دا مطلب ہے اے عورت زانیہ عورت ہے بدکارہ عورت ہے جڑی کروں خوشبو لگا کے بازار دے اندر آوے اور آقا فرمان دینے جڑی عورت کروں نکلی مسلم شریف دی روایت والاں دا جوڑا انج بنایا جویں اونٹ دی کوہان ہوندی ہے تے جناب فٹنگ والے کپڑے تنگ کپڑے ٹائٹ لباس باریک لباس پایا خوشبو لائی جناب ٹیل ٹیل کے چل رہی ہے لوگ ویکھیں دے انگ انگ تے تبصرہ کر دے پہنے آقا فرماندے نے جنت چ جانا بڑی دور دی گل ہے اے عورت جنت دی خوشبو بھی نہیں پا سکے گی جڑی
500 میل دی اللہ اکبر مسافرت تمہیں لوگاں نو آنی ہے نہ میری بہنا انج نہ کریا کر سمریا کر اپنے خامن واسطے سجیا کر اپنے خامن واسطے خوشبو لگایا کر اپنے خامن واسطے نبی پاک علیہ السلام نو خوشبو نال پیار میرے نبی خوشبو نو پسند کردے سن اللہ اکبر قربان جاواں اللہ اکبر وارفعنا لک ذکرک میرے نبی دا تذکرہ تے چرچا ہو رہا ہے حضور دی خوشبو دا ذکر ہو رہا ہے نبی پاک دے ہاتھ خوشبو والے نبی پاک دے رخسار خوشبو والے حضور دا سینہ خوشبو والا مدینہ خوشبو والا پھر مینوں جاندیاں کہہ لین دیو اللہ اکبر میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو دل خوشبو تے زبان خوشبو نال میرے آقا دا ہے سینہ خوشبو اس دے مقدرہ تو صدقے میں جا بن گئی جو میرے آقا دی ہے ماں بن گئی جو میرے آقا دی ہے ماں آقا دی بہن ہے شیمہ خوشبو نال پیاری اماں ہے حلیمہ خوشبو دل خوشبو تے زبان خوشبو میرے پیارے آقا دا ہے سینہ خوشبو آقا دے وزیرانو برا نہ تو بول آقا دے وزیرانو برا نہ تو بول دوانو سلایا رب مدنی دے کول دوانو سوایا رب مدنی دے کول اللہ اللہ دونا دا پیار خوشبو اللہ اللہ دونا دا پیار خوشبو آقا نال دونا دا دفینہ خوشبو دل خوشبو تے زبان خوشبو نال میرے آقا دا ہے سینہ خوشبو شانہ والے آقا دینے آلیت غار کربل وچ گئے جانا جہڑے وار کربل وچ گئے جانا جہڑے وار حسن بھی خوشبو حسین خوشبو حسن بھی خوشبو حسین خوشبو زینب تے بی بی سکینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو بڑا پیارا جملہ جے بڑا پیارا روشن تاریخ وچ راسی جی دا نام کیتا ادی دنیا تے نافذ اسلام کیتا ادی دنیا تے نافذ اسلام ہاتھی ماتی کاتب قرآن خوشبو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ ہاتھی ماتی کاتب قرآن خوشبو پہلا جو بنایا او سفینہ خوشبو میرے محبوب دا جی میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک میرے نبی دے ذکر دیاں کئی قسمہ آج تانوں خوشبو مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے والے نال معروضات پیش کیتیاں نے اگلے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ برکات درود و سلام دے حوالے نال گفتگو ہوئے گی اللہ تعالیٰ توڑا حامی و ناصر ہوئے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.